عمر بھر کی ریاضت کا لہو لگتا ہے، اتنا آسان نہیں ہے قاری قرآن ہونا۔ جہاں سب کے قرآن دے قاری تاری، قرآن دی محفل پیاری تاری، قرآن جتھے پڑھیا جاوے اتھے رحمت فر فر پئی آوے، جماعت فرشتیاں دی آوے تے یاد خدا خود فرماوے، کیا شان تے عظمت محفل دی، میں صدقے فرش انواری تو تلاوت کلام مجید ارشاد فرما رہے تھے قاری عثمان اظہر صاحب، اور ان کے ساتھ ماشاءاللہ بہت ہی جاندار خطاب بھی فرمایا اور بہت مختصر۔ اللہ سبحانہ و تعالی سے دعا ہے کہ خالق کائنات ان کے علم میں، عمل میں اللہ زندگی میں برکتیں اور رحمتیں نازل فرمائے۔ میں بلا تاخیر نعت کے لیے تشریف، نعت کے لیے دعوت دینے جا رہا ہوں، کیونکہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جی میں حمد ضروری ہے، میں نعت ضروری ہے۔ تو نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے تشریف لا رہے ہیں محترم جناب سلمان ربانی صاحب۔ نعتیہ کلام پیش کر رہے والے ہیں محترم جناب سلمان ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی اجے تو ماشاءاللہ پروگرام دی ابتدا ہے اور میں سلام عرض کیتا جواب سارے جو کے اچھی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاکم اللہ تعالی ماشاءاللہ تسی دیکھ رہے ہو برادر اکبر خطیب ابن خطیب حضرت مولانا محمد سلمان شریف صاحب الہبادی حفظہ اللہ تعالی تشریف فرمان ہے، بڑا پیارا خطاب فرمان گے۔ تو میں انشاءاللہ الرحمن حمد باری تعالیٰ تو اپنی بات دا آغاز کروں گا اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سے چند جملے پڑھ کے اجازت چاہاں گا۔ اللہ تعالیٰ میری حاضری حسا احباب دی تشریف آورین و شرف قبولیت نلہم کنار فرمائے۔ ایک اور دعا تو اڈے کو کرانی ہے کہ تسی دلوں کرنی ہے۔ ساڑھے برادر مکرم محترم حافظ احسان الہی ظہیر صاحب یزدانی سیدی سینٹر الہ آباد والے چند دن قبل لاہور ختم نبوت صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر جو بم دھماکہ ہویا ہے او دے اندر وہ بھائی شدید زخمی ہوئے سن۔ اللہ نے اپنی رحمت دے نال اور اللہ نے اپنے فضل و کرم دے نال اس بھائی نے صحت عطا کر دیتی ہے۔ اسی مزید دعا کرو اللہ اس بھائی نے مکمل صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ ایک باری پھر کہہ دعا آئیے توجہ کی دی میں حمد باری تعالیٰ پڑھاں گا جو ہی میں اللہ سونے دی شان پڑھا محبت دے نال یہ جدو میں آیا سا ایتھے جمعہ پڑھایا سی ادو مسجد بنن رہی سی ماشاءاللہ آج مسجد اندر دوبارہ آیا اللہ دے فضل و کرم نال اللہ نے دل باغ باغ کر دیتا ہے بڑی عظیم الشان یہ مسجد بن گئی بڑا سونا اللہ دا گھر بن گیا ہے تو حضرات میں اللہ دی تعریف کراں گا محبت دے نال تواڈیاں زباناں چوں اللہ دی تعریف نکلے گی تسی محبت نہ کہو گے سبحان اللہ توجہ کیجئے محبت کیجئے پیار کیجئے تے میں دعوت دینا چاہنا اللہ سونا کرم اللہ سونا کرم بے مثال کر دے نا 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 مزہ نہیں آئے گا دوبارہ پڑھاں گا جیڑا چاندہ ہے میرے تے اللہ کرم کر دے وے جیڑا چاندہ ہے میرے تے اللہ فضل کر دے وے جیڑا چاندہ ہے میرے تے اللہ رحمت کر دے وے دوبارہ جملہ پڑھاں گا کوئی زبان چپ نہ روے اللہ نو راضی کرن واسطے ہر بندے دی زبان چوں محبت اونچی آواز نہ نکلے گا سبحان اللہ اللہ سونا کرم اللہ سونا کرم بے مثال کر دے
اللہ سونا کرم بے مثال کردہ ہے کوئی منگے نہ منگے مالا مال کردہ ہے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے دن چڑھ دے چن تارے لوک جاندے نے دن چڑھ دے چن تارے چھپ جاندے نے ایویں غم آندی زندگی چمک جاندے نے ایویں غم آندی زندگی چمک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوکے ہوندے نیڑے نہیں آ سکدی کدی بھوک او دے نیڑے نہیں آ سکدی جنوں رب سونا یار خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے بخش دے دائے جے کوئی خطا بھی کرے او میرا سونا اللہ بخش دے دائے جے کوئی خطا بھی کرے بخش دے دائے جے کوئی خطا بھی کرے دشمنانو او گلہ عطا بھی کرے دشمنانو او گلہ عطا بھی کرے پیار رب سونا اوہ پرناوہ مارے ہو پیارے ہو قرآن و سنت ہو پروانے ہو پیار رب سونا ہر ایک دن نال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ایک باری پیار کہو یار سبحان اللہ سارے بولے سنیے پھر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم بڑی محبت نال سننا بڑے پیار نال سننا بڑی توجہ نال سننا تے میں دعوت دینا چاہنا مینو لینا پھیرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ نا دوبارہ پڑھاں گا پرناواں والے مزہ نہیں دے آیا تڑپے کوئی نہیں دوبارہ پڑھاں گا جڑا سرکار دا دیوانہ ہے جڑا کملی والے دا پروانہ ہے جنوں سرکار نہ جنہ پیارے جملہ میں دوبارہ پڑھاں گا ہاتھ لہرا کے ہاتھ اٹھا کے سونے رب نو راضی کرن واسطے گج کے کہنے سبحان اللہ مینوں لینا پھیرو اینا شہراں دے وچ مینوں لینا پھیرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ دل لگدا اوے دل لگدا نبی جی دے پیراں دے وچ او دل مندا اے روزے دے پاسوں دل مندا اے روزے دے پاسوں اس جنت تو کدی نہ اداس ہوواں دل مندا اے روزے دے پاسوں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں
میں لکھیا جاواں بلالا تے زبیرا دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ او پرناواں والےو میں اشارہ کرنا ہے تسی سارے بول کے کہنا ہے پیراں دے وچ بولے او جنوں سرکار نال پیار ہے بولے او جڑا کملی والے دا پروانہ ہے بولے او جڑا سونے دا دیوانہ ہے مینوں لینا پھیرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے یار تسی کہنا پیراں دے وچ چھوٹے چھوٹے بچے کڈے پیار نال بولدے نے آندے نے پیراں دے وچ میں سارے دی آواز سننی ذرا میں اشارہ کرنا ہے تڑپ جاؤ ذرا مینوں لینا پھیرو اینا شہراں دے وچ دل لگدا نبی جی دے اور میرا ویر سلمان بھی بولے دل لگدا نبی جی پیراں دے وچ لکھیا جاواں پاجی لکھیا جاواں صدیقاں تے صہیباں دے وچ لکھیا جاواں بلالا تے خبیباں دے وچ لکھیا جاواں میں لکھیا جاواں حسان جائے شاعراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ مل کے ذرا دل لگدا نبی جی دے پیراں دے وچ بڑا پیارا جملہ توجہ کرنا سرکار دی جُتی اتوں آپ دی جُتی اتوں تخت میں قربان کر دیواں سرکار دی جُتی اتوں تخت میں قربان کر دیواں جے او چاہے تے پیش سو سو جان کر دے اور جے او چاہے تے پیش سو سو جان کر دیواں میں نے خوش خان کہاں تے غیراں دے وچ دل لگدا نبی جی دے اللہ جڑا تیرے نبی دی ناز پڑے انہوں اپنے محبوب دی ہتھوں حوضے کوثر دا پانی نصیب کر دے دل لگدا نبی جی دے پیراں دے وچ مینوں فرصت نہیں دے لوگو بغداد جان دی اہل حدیث دا مسلک اہل حدیث دا پیغام نوٹ کرو مینوں فرصت نہیں دے لوگو بغداد جان دی کوفے پٹن اجمیر ملتان جان دی کوفے پٹن اجمیر ملتان جان دی کیوں اکھاں ٹھنڈیاں اوے اکھاں ٹھنڈیاں میرے وطن کو ذرا اکھاں ٹھنڈیاں اے اکھاں ٹھنڈیاں نہ ہون انہاں شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ میں تے کال اللہ میں تے کال اللہ کالا رسول منیا شرک و بدعت والے بت نوں میں ہتھی بنیا شر چھڈ کے اوے شر چھڈ کے تے حصہ لیا خیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ میریاں لگیاں توجہ کرنا میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا منہ اس سونے والوں موڑیو نہیں میرا منہ اس سونے والوں موڑیو نہیں پیار رہن دیو او پیار رہن دیو پیار رہن دیو مینوں دے پیراں دے وچ دل لگدا نبی جی دے سارے بولو یار دل لگدا نبی جی دے پیراں دے وچ انتہائی توجہ طلب جملہ اللہ سونیا جیڑا بندہ یہ جملہ سن کے تینوں راضی کرن واسطے انج دوویں ہتھ لہرا کے کھڑے کر کے دوویں ہتھ اللہ اچیا کے سبحان اللہ اللہ انہوں اج رات پاک پیغمبر دی خواب دے اندر زیارت نصیب کر دے بڑا سونا جملہ توجہ کریں ذرا او میرا پیر سچا او سادہ پیر سچا پیران دا پیر سجنا جدے نام نے کل جا دیتا چیر سجنا
میرا پیر سچا پیراں دا پیر سجنا سارے چھڑ دے اے دے لڑ لگ جا سارے چھڑ دے اے دی بیعت ہو جا میرا پیر سچا او ساڈا پیر سچا پیراں دا پیر سجنا جدے نام نے کلیجہ دتا چیر سجنا ہن مڑ مڑ اوئے ہن مڑ مڑ نہ بھیجو مینوں غیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ آخری جملہ بابا جی سمسام رحمت اللہ علیہ نے کمالیں کر دیتیاں کی آندے نے سمسام رکھ تو میرت درود پاک دا شالا ہوئے جے خمیر تیرا ہو سے خاک دا سمسام رکھ تو میرت درود پاک دا شالا ہوئے جے خمیر تیرا ہو سے خاک دا مل جائے تھا تھوڑی ہوندے پیراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھرو اینا شہراں دے وچ بولی ذرا دل لگ دے نبی جی دے پیراں دے وچ سارے بولو آخری ذرا گونج پا دیو او دل لگ دے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھرو اینا شہراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ نعت کہنا جس کا بھی مقدر ہو گیا وہ تو یوں سمجھو کہ مقدر کا سکندر ہو گیا ان سے ایسا ربط میرا مقدر ہو گیا لب ہلائے ہی نہیں ذکر پیغمبر ہو گیا شعر ضائع نہ کر دیجئے گا کہ حسن یوسف کو دیکھ کر وہاں کٹی تھی نا انگلی خود چاند کٹ گیا یہاں انگلی کو دیکھ نعتیہ کلام پیش کر رہے تھے بڑی ہی پیاری آواز شاعر اسلام حضرت مولانا سلیمان ربانی صاحب اللہ سبحانہ وتعالی سے دعا ہے کہ خالق کائنات ان کی آواز میں ان کے علم و عمل میں اللہ برکتیں اور رحمتیں نازل فرمائے اب میں بلا تخیر دعوت خطاب دینے جا رہا ہوں خطیب ابن خطیب حضرت مولانا سلمان شریف صاحب ولد شریف الہبادی ساتھ